السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہے تبھی اسیا ٹھیک ہے۔ اج دبا ہوئی مزیدار ویلوگ بنائیں دے پئے تے تو اکو اج اسا لیبر نال ملائیں دے پئے سارے دوست شاہ جمال تو آئے ہوئے نے ایتھے کینواں دا کام کرن دے پئے نے مزدوری کرن دے پئے نے اج تو اکو کینو دکھا سوں بڑے ہی وی آئی پی کینو تے فریش مال ہو سی انشاءاللہ بہو ڈھیر تعداد پیو ہو سی تے ول ملائیں وے نے تو اکو اپنے دوستاں نال انشاءاللہ سا پہنچے ہیں تو آپ کو کینو لکھا دے پہن اے بھائی اور کریٹ بھرے دے پہن سائیں کافی تعداد ہے بڑا ہی وی آئی پی مال ہے سائیں انشاءاللہ بڑا کھاؤ سو دے پتا ہے کیسے السلام علیکم بھائی جان وعلیکم السلام کیا حال ہے لالا ٹھیک ہی ہوئے تبھی ایسی ٹھیک ہے فٹ پہ بھائی خوش پہ ہو واہ بھائی واہ اللہ تعالی زندگی الحمد للہ بھرا ٹھیک ہے وعلیکم السلام سائیں مارکا اے سارے کینو ہیں جتنے میرے ویور فرینڈ ہی وے سارے کو دعوت ہے اج دوست دعوت دیتی پینو آ دین بھائی اپنے سارے دوستاں کو فرینڈاں کو صدا سکدے وے کینو جائے جائے کھاونے نو آتے کھا سکدے اس ٹائم سارے کلو کینو موجود ہیں باغ ایستا ایستا ختم تھیندا ویندا ہے وال باد سا کو گیلا نہ دیوین ہون آتے کھا سکدے اے میرے بھرا ہیں اج تو اکھو انہاں دے نال تعارف کروانا انہاں دا توارے نال تے ول سارے بھائی ہیں ایک چنگے اچھے شاعری ہیں اندے کولوں شاعری سن سو انشاءاللہ نا شاعر تے کافی مزیدار آندے نال دا بندہ تے اے سائیں سارے بھرا وریام ہیں وریام بھرا تھوڑا جیہا طریقہ ہے اے سائیں سارے نال وریام بھرا ہیں تے اے ہی وے سائیں شاہ جمال توں نا تیرا نام مبشر اے سائیں سارے نال مبشر ہی وے دے تے پیو سو تے اے بھرا اے سائیں مجاہد مجاہد مبشر تے وریام بھرا اے سارے نال موجود ہیں تے مجاہد بھرا دن کوئی بڑا شاعر شاعر ہے اج والے دے نال تواڈے جڑی ہے شاعر سنائی سی تواکو تے ویڈیو ساری پوری دیکھنی وے اے اتو جڑے کھڑے نے اے مفت کھورے مالٹے کھاونا ہے کھڑے نے تے مجھے بھرا کو سنوا میں آسا کو کوئی یار شیر تو آندے نہیں با جیڑی کشا آن دیئے بھائیں چبالی مار دے نا چل سی اوہ یہاں دھنا کہیں لط بان تروڑنے ہیں نا تروڑو تروڑو سنوا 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 رات نیند دے وچ میں خواب دیتے ہائے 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 موتا دا وچ کوئی گل نہیں بارش آندی پئی بارش آندی پئی آوے سن آوے کوئی گل نہیں بیا بیا سنا بیا سنا جوار جیڑا آندا ہے تسا سنائیو اے کو گل اے تو سنا لے اگے کدے کیتے کان دربار آتے کرو ہمیشہ شاعری کیمرے سامنے ہاں کل میں پکا کی نا یاد کر لو مسئلہ کوئی شرم نہیں کرنا چاہیے میں رات نیند دے وچ میں خواب بیٹھے ہائے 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 میں مر گیا ہاں نہیں آتا تو ٹھیک ہے کچھ تو آئی گئے بیا شیرے
بیا شیرے طریقہ دے تیرا نام کیا اسا میرا نام ہے شان کھڑا شہزاد شان کھڑا شان کھڑا اوکے شان کھڑا طریقہ تے شان کھڑا خوش آ دے آزاد کیتے برباد کیتے ہائے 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 جیویں جیویں ٹھیک ہے چلو بھرا اسا ہن اپنے نال دوستاں کولوں اجازت چاہنے تے ماشاءاللہ اللہ تانوں خوش رکھے انشاءاللہ سارے جڑے فیور فرینڈ ہیں اے دیکھ سن تواڈی ویڈیو تارا شکریہ ادا کرے سن کیونکہ آ تا سکدے نہیں کیونکہ دور دراز تو ہوندے ہیں فرینڈ دا کینوں کیویں کھاون آ سکدے ویڈیو وچ ڈیٹھی رکھ سن اپنا اپنے سچ چال وے